ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے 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 ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا صدیق جیاؤ دو کردار ضروری ہے صدیق جیاؤ دو کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے دے تن دی علی راوی صدیق نے آنکھیں اسی ختم نبوت دا پہلا مجاہد دے تن دی علی راوی صدیق نے آنکھیں اسی دے تن دی علی راوی صدیق نے آنکھیں اسی آقا تے فدا کرنا گھر بار ضروری ہے ایتاؤ صدیق قبر ہے لوگو جدی مہر تے احمد چڑھیا ساری خلقت تو پہلے جس کلمہ حضور دا پڑے دو جگ وچی شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا کم تر او حقدار جنت دے جنہ لڑ صدیق دا پھڑیا آقا تے فدا کرنا گھر بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے دنیا دے سفران دی کوئی لوڑ نہیں سانو تمنا دنیا دے سفران دی کوئی لوڑ نہیں سانو پر سفر مدینے دا ہر سال ضروری ہے جو جانا چاہتے ہیں وہ کہیں سبحان اللہ سفر مدینے دا ہر سال ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے شہزاد کی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا شاعر کی تمنا شہزاد کی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا پر کملی والے دا دیدار ضروری ہے کملی والے دا دیدار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک خوبصورت نعت شریف پیش کر کے حاضری مکمل کروں گا سوہنے دی صفتو ثنا کر دے پیاں اہل علم تشریف فرما ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی کی تشریح اشعار میں پیش کر رہا ہوں کہ سوہنے دی صفتو ثنا کر دے پیاں آقا دی صفتو ثنا کر دے پیاں سوہنے دی صفتو ثنا کر دے پیاں سوہنے دی صفتو ثنا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں سوہنے دی صفتو ثنا کر دے پیاں اور خدا آکھنا وچ حشر دے اے پیارے
خدا آکھنا وچ حشر دے اے پیارے خدا آکھنا وچ حشر دے اے پیارے تیرے صدقے سب نو رہا کر دے تیرے صدقے سب نو رہا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اور سوہنے دی صورت نو تک تک کے یارو آقا دی صورت نو تک تک کے یارو آقا دی صورت نو تک تک کے یارو اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں سوہنے دی صفتو ثنا کر دے پیاں اور جو حسینی بیٹھے ہیں ان کے لیے شعر پیش کر رہا ہوں حسین آنکھے آسینے دیتے چڑھ کے حسین آنکھے آسی نیزے تے چڑھ کے حسین آنکھے آسی نیزے تے چڑھ کے کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اور اس کلام کا آخری شعر میری بھی تمنا آپ کی بھی تمنا شاعر کی تخیل اور ایمان دیکھیے بڑی آپ توجہ کریں گے آپ کا ایمان تازہ ہوگا کہ قبر وچ ہے کہنا نکیران مینوں قبر وچ ہے کہنا نکیران تینوں قبر وچ ہے کہنا نکیران مینوں قبر وچ ہے کہنا نکیران مینوں تیری نسبتاں دا حیا کر دے پیاں تیری نسبتاں دا حیا کر دے پیاں او دے صدقے تینوں رہا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اور لفظ محمد پر میرا شعرا آفاق کلام جو پورے پاکستان میں سنا گیا اور یورپ کے سفر میں سنا گیا اب آپ کا حکم ہے 2-3 شعر اس کے پیش کر کے حاضری مکمل کرتا ہوں سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگے دینے زر مال دی اس نو لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال اوشایاں بھول جاندا زر مال اوشایاں بھول جاندا جو پیندے جام محمد دا سب نام پیارے لگے دینے حاصل کلام سنگ دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے دشمن بھی راتی چھپ چھپ کے توجہ دشمن بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپ چھپ کے آ سنن کلام محمد دا سب نام پیارے لگے دینے محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا
جس وار کے تن دیاں لیرانو جس وار کے تن دیاں لیرانو کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے